پت جی، جیہڑا گھر دا سربراہ ہووے نا، اوہنوں پریشان نہیں کری دا۔ جی امی جی۔ نہیں تاں جداں بادشاہ اپنے باز نوں مار کے پچھتایا سی نا، جی امی جی۔ ایس طریقے نال تسیں پچھتاؤ گے۔ اوہ کداں امی جی؟ اوہ تے بادشاہ نے باز بڑے پیار نال پالیا سیگا۔ جی امی جی۔ تے بادشاہ سلامت سیر کرن گئے۔ جی امی جی۔ جلے گئے، اپنے بیوی بچے وی نال لے گئے، نال فوج وی لے گئے۔ جی امی جی۔ تے جلے اوہ گانہہ گئے تے کتے جنگل وچ جا کے بادشاہ زادی نوں پیاس لگ گئی، تھیا لگ گئی۔ جی امی جی۔ جلے تھیا لگ گئی تاں بادشاہ زادی کہندی آ کہ مینوں تھیا بہت لگی ہوئی آ۔ جی امی جی۔ کہ مینوں پانی ضروری چاہیدا اے۔ جی امی جی۔ تے سپاہی لگ پئے ٹولھن، پانی کتے نظر نہ آوے۔ جلے گانہہ جاندے آ کہ اک درخت آ پت، بہت ہی پرانا اے۔ جی امی جی۔ بہت بھارا درخت آ تے اوہدے وچوں پانی تبکا تبکا چوندا اے۔ جی امی جی۔ اوہناں نے، جیہڑے فوجی سیگے، اوہناں نے گلاس تھلے رکھ دتا۔ ہولی ہولی ادھا ہویا تبکا تبکا کر کے، تے اوسے بادشاہ دے باز نے جیہڑا پیار نال پالیا سیگا، جی امی جی۔ اوہنے پنجا ماریا تے پانی ڈولھ دتا۔ اوئے ہوئے ہوئے۔ جلے پانی ڈولھ دتا، دوسری واری فیر پانی رکھیا۔ جی امی جی۔ تے پانی فیر باز آیا۔ باز نے فیر، پانی اڈدا آیا تے پانی نا اوہنے فیر ڈولھ دتا۔ جی امی جی۔ جلے ڈولھ دتا، جد نوں تھرتھل مچ گیا کہ بادشاہ سلامت نے کہیا کہ پانی کیوں نہیں آؤندا؟ جی امی جی۔ کہ میری تے بادشاہ زادی دا حلق سک رہیا۔ ہاں، میری تاں بیوی دا حلق سک رہیا، جی امی۔ سانوں پانی نہیں کتے وی ملدا۔ جی امی جی۔ تے بادشاہ سلامت آپ آ گئے۔ اچھا جی۔ بادشاہ سلامت آئے، جلے دیکھیا کہ تبکا تبکا پانی دا آؤندا آ۔ جی امی جی۔ تے پانی نا تھلے آؤندا آ، تے اوہنے ہالے ادھا کو ہویا گلاس۔ ادھا گلاس ہویا تے باز بادشاہ دے سامنے فیر آیا، آ کے پنجا ماریا تاں پانی ڈولھ دتا۔ جی امی جی۔ جلے پنجا مار کے پانی ڈولھ دتا، بادشاہ نے فٹافٹ تیر ماریا تے باز نوں مار دتا۔ غصے چ آ گیا بادشاہ۔ غصے وچ آ گیا تے باز نوں مار دتا۔ کہ ایہنے پانی کیوں ڈولھدا اے؟ ایہنے پانی کیوں ڈولھدا اے؟ جی امی جی۔ تے جلے اینی گل، اوہنوں ماریا ہی آ ہلے، تے آپ گلاس تھلے رکھ دتا۔ جی امی جی۔ کہ ہور پانی دا بھر جاوے۔ ہور پانی دا بھر لو۔ باز نوں مار دتا کہ پانی ہن ہور آ جاؤگا۔ جی امی جی۔ کہ اگے نا جلے دیکھدے آ تے اک سیانا جیہا بابا۔ جی امی جی۔ کہ بادشاہ اگے سیانے بندے نوں نال رکھدے ہوندے سی۔ آہا ہا، مشورے واسطے۔ مشورے واسطے۔ ہائے ہائے ہائے۔ تے اللہ تعالیٰ نے اوہ سیانا بندہ جیہڑا اوتھے آ گیا۔ جی امی جی۔ ہولی ہولی اوہ بابا وی آ گیا سیانا۔ جی امی جی۔ جلے سیانا آیا تے آ کے کہندا کہ تسیں گلاس تاں رکھیا آ۔ جی امی جی، بادشاہ باز نوں وی مارتا۔ ہاں جی، باز نوں وی مار دتا۔ پہلے اتے چڑھ کے تاں دیکھو کہ پانی آؤندا کتھوں آ۔ جی امی جی۔ جلے فوجی اتے چڑھے، دیکھیا کہ سپ بہت بھارا۔ جی امی جی۔ اوہدی زہر چوندی آ۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ تبکا تبکا چوندی آ تے باز نے اوہ پانی تاں ڈولھیا سی کہ کتے بادشاہ زادی پی نہ لوے۔ اوئے، زہر پی جانی سی ایہہ تے۔ تے بادشاہ اینا پچھتایا، باز مار کے اینا پچھتایا جیہدی حد نہیں کوئی وی۔ جی امی جی۔ تے پت، جیہڑا اپنا سربراہ ہوندا آ، جی امی جی۔ گھر دا سربراہ ہوندا آ، اوہنوں پریشان نہ کریا کرو۔ نہیں تاں تسیں جداں بادشاہ سلامت باز نوں مار کے پچھتایا سیگا، ہائے ہائے۔ ایہہ ایداں پچھتاؤ گے۔